السلام علیکم۔ ہاں جی، ایہہ میں صبح صبح اٹھیا، اللہ پاک دا نام لیا، تیاری کیتی، ڈیوٹی تے جانا سی۔ اس توں بعد سرکار ایہہ اوہ جگہ اے جتھے اسیں رہنے آں تے صفائی تہانوں نظر ای آ رہی اے۔ اسیں کڈے گندے آں کہ سانوں دسن دی لوڑ نئیں، ایڈا گند مار کے۔ لیکن اج ایہہ ویکھن توں بعد تے موسم، اللہ پاک نے ایڈی مہربانی کیتی، ایڈا پیارا موسم بنیا۔ دروازہ کھول کے باہر دا نظارہ لیا۔ باہروں اک ساڈا بھرا پیزا جنکشن دا جا رہیا سی۔ ایہہ وی ساڈا اک دوست اے، کولیگ وی ہے نیں، جانن والے نیں۔ فیر ایہہ گلی دے وچ سرکار پانی کھڑا اے، عوام آ جا رہی اے۔ ایہہ سامنے جیہڑا گھر اے، ایہہ ساڈے مالک مکان نیں۔ تے ایہہ وی اللہ دے لال ایڈے چنگے نیں، بجلی آ جاوے ساڈی تے ٹھیک اے، نہ آوے تے ایہہ گھروں وی بند کر کے ٹر جاندے نیں۔ ایہہ آپ تے ایتھے رہندے نئیں، اسیں ایتھے سرکار پھسے رہندے آں۔ اس توں بعد اللہ دا نام لے کے ڈیوٹی تے آ گیا۔ ایہہ سرکار آرڈر لے کے جا رہے سی۔ ایہہ تسیں دسنا اے کیہڑی جگہ اے؟ بڑی پیاری جگہ اے، بڑا علاقہ اے۔ اگوں گڈی جا رہی کسے دی، سپیڈ بریکر تے سرکار ایہناں نے بریک لا کے فیر اوہی من رکھی، اسیں وی ایہناں دے پچھے پچھے۔ ایہہ سکول اے جتھے ساڈے بچیاں دے مستقبل نیں۔ بچیاں دے مستقبل دے نال نال ایہناں دے سکولاں دی تعلیماں بڑیاں مزیدار نیں۔ سامنے اک مسجد بڑی پیاری جیہی، اللہ پاک دا گھر۔ اک سائیڈ تے سکول ہیگا، دوسری سائیڈ تے بلاک اے ایس سوسائٹی دا۔ ایہہ سوسائٹی تسیں کمنٹ چ دسنی اے، کیہڑا کیہڑا دوست دیکھ رہیا تے ایہہ کیہڑی سوسائٹی اے، لاہور دے وچ کیہڑی جگہ تے؟ ایہہ جناب ریئل اسٹیٹ دے، ایہہ لوکاں نے گرمیاں توں گڈیاں اج کھڑیاں کیتیاں نیں، لیکن اج ایڈی گرمی کوئی نئیں سی، موسم صاف ستھرا ماشاءاللہ۔ تے اللہ پاک نے ویسے وی بڑی برسات برسائی ہوئی۔ ایہہ اک بلڈنگ بن رہی، بڑی دیر دی بن رہی، پتہ نئیں ایہہ کیوں کھلو گئی ایتھے آ کے۔ سامنے وی ریئل اسٹیٹ، ایدھروں اک گڈی آ رہی سی، ایہدے کول بچدیاں بچاندیاں آپدے آپ نوں بچا کے تے فیر پا دتی گڈی سدھی گیسٹ دے بوہے نوں۔ جناب شوٹر شوٹر جا کے اوتھے جا کے آرڈر دینا تاکہ آرڈر ڈلیور ہووے۔ اور اج تہانوں میں اک مزیدار گل دساں، اج ہویا کچھ اس طرح کہ میں نکلیا تے بڑی تیز آرڈر لے کے، جدوں کسٹمر دے بوہے تے پہنچیا، کسٹمر نوں کال کیتی، اوہنے کہیا جی میں آ رہیا۔ 5 کو منٹ کھلون توں بعد کسٹمر دی کال آ گئی، کہندے جی تسیں کتھے؟ اسیں کہیا جی اسیں اوتھے ای جتھے تسیں آرڈر منگوایا۔ کہندے ایتھے تاں آرڈر آنا ای نئیں سی۔ اسیں پچھیا کتھے آنا؟ کہندے جی دوسری سوسائٹی چ آنا۔ میں کہیا لو جی، میں اوہناں نوں دسیا، میں کہیا تہاڈا ایہہ ایڈریس لکھیا ہویا تے تسیں کہہ رہے جے کہ آرڈر ایتھے نئیں آنا سی۔ کہندے اسیں یار ایڈریس چینج وی کیتا لیکن چینج ہو نئیں سکیا۔ خیر، اوہ آرڈر اک توں دوسری سوسائٹی ڈلیور کر کے تے واپس آ گئے۔ تے ایہہ اوہ جگہ اے پاکستان دے وچ واحد جتھے KFC وی تے میکڈونلڈز وی، دونوں برانچاں اکٹھیاں نیں۔ تے اوہ اللہ دا نام لے کے اوہ بڑی محنت مشقت بعد اوہ آرڈر ڈلیور کیتا۔ ڈلیور کرن توں بعد جناب واپس آئے، ہلکی ہلکی بارش آ رہی سی۔ اوہ بارش توں بعد آرڈر ڈلیور کرن توں بعد واپس آ کے ایتھے آ کے اللہ پاک نوں یاد کر کے، اوہدا شکر ادا کر کے تے آرڈر ڈلیور کر کے تے واپس دوبارہ ڈیوٹی تے آ۔ تہاڈے ساڈے بھراواں دا شکریہ، دعا کریو۔ ایہہ میرا پہلا وی لاگ اے۔